یہودیاں تے جمعے نو پیش کیتا گیا، لیکن یہودیاں نے اس جمعے والے دن نو ناپسند کیتا اور انہوں نے ہفتے والے دن نو پسند کیتا۔ اللہ رب العزت نے ہفتے والا دن انہاں واسطے انتخاب کیتا۔ عیسائیاں تے جمعہ پیش کیتا، انہوں نے جمعے نو پسند نہ کیتا، انہوں نے اتوار نو پسند کیتا۔ اللہ رب العزت نے اپنے پیارے محبوب جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دیتے خصوصی انعام فرماندیا ہویا یہ جمعے والا دن مقرر کر دیتا ہے اور جمعے والا دن دے دیتا ہے کہ میرا سونا محبوب تواڈی امت واسطے جمعے دا دن عید دا دن ہے، خوشی والا دن ہے۔ اس دے اندر مسلمان جو نے اے اکٹھے ہون گے اور اپنے ایمان نو تقویت دین گے اور اپنے دلوں نو قرآن و سنت دے نال اور توحید و سنت دے نال منور کرن گے، ایک دوسرے دے نال باہم ملاقات کرن گے۔ اس لیے جمعہ ہے اور یہ جمعے والا دن جو ہے گا قیامت والے دن اسی طرح جمعے والے دن ایک جمعہ بازار بھی لگیا کرے گا۔ وہ کوئی بازار تہاڈے بازار جے نہیں ہوئے گا، اساڈے بازاراں جے نہیں بازار ہے، وہ بڑا اہم ترین بازار ہوئے گا جو جمعے والا بازار اس نو آکھیا جائے گا، جمعہ بازار۔ وہ جمعہ بازار کیسا ہوئے گا؟ اس جمعہ بازار دے اندر اللہ رب العزت اپنا جنتی لوگانو دیدار کروان گے، جنتی لوگانو دیدار کروان گے۔ پتہ کی چلے آئے کہ جمعے دی بڑی اہمیت ہے، جمعے دے بڑے فضائل نے، جمعے دے بڑے مناقب نے، لہذا اسی لوگ یہ جمعے والے دن نو اگنور کر دینے ہاں، جمعے نو چھڑ دینے ہاں۔ جے کوئی جمعے نو آندہ ہی ہے سستی اور کاہلی دے نال آندہ ہے، حالانکہ اس نو چاہیے ہے کہ جمعے والا دن اللہ رب العزت نے تواڈے واسطے خصوصی انعام دے طور تے تانوں یہ دن مقرر کیتا ہے۔ اس دن دے اندر جتنا ہو سکے کوشش کر کے خشوع اور خضوع دے نال مسجد دے اندر تشریف لے آؤ، لیکن کچھ احباب صرف جماعت اور نماز دی انتظار کر دے رہندے ہیں۔ جو دن اللہ نے مقرر کیتا ہے، حتیٰ کہ عید الاضحیٰ اور عید الفطر، عید الاضحیٰ اور عید الفطر اس نالوں بھی زیادہ یہ دن فضیلت والا ہے، کیونکہ ہر ہفتے تو بعد آندہ ہے۔ اور پھر جو قیامت والے دن ہوئے گا جمعہ بازار لگے گا، وہ تو عید بازار نہیں لگے گا، عید الاضحیٰ یا عید الفطر نہیں لگے گا، اس نو فضیلت ہے۔ پھر آدم علیہ السلام تہاڈے باپ اور میرے باپ میرے محبوب علیہ السلام فرماندے نے کہ فرمایا کہ تہاڈے باپ دی پیدائش ہی جمعے والے دن ہوئی ہے، جمعے والے دن ہی تخلیق ہوئی ہے۔ پتہ کی چلتا ہے کہ عید والے دن نے اس نو عید الفطر اور عید الاضحیٰ تے بھی زیادہ فوقیت ہے، اس دے فضائل زیادہ نے۔ اس واسطے محترم بھائیو، میں آج تساں احباب دے سامنے جمعۃ المبارک دے کچھ فضائل گوش گزار کرنا چاہنا۔ اللہ رب العزت کو دعا ہے کہ اللہ رب العالمین میرے سمیت تسانو سارے انو عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے نازل ہونے والا اللہ دا قرآن اعلان فرما رہی ہے۔ اللہ رب العزت نے فرمایا یا ایھا الذین آمنوا
یا ایھا الذین آمنو، اے ایمان والیو، اے مومنو، جی رب جلیل جی فرمایا اذا نودی للصلاۃ من یوم الجمعہ، جدو تانو جمعے دی واسطے پکاریا جائے، جدو تانو جمعے واسطے بلایا جائے، اذا نودی للصلاۃ من یوم الجمعہ، جمعے دی نماز واسطے بلایا جائے، فرمایا کہ نودی للصلاۃ من یوم الجمعہ فاسعوا الی ذکر اللہ، تسی اس وقت اللہ دے ذکر وال دوڑ پیا کرو، چل پیا کرو، فاسعوا الی ذکر اللہ وذروا البیع، اپنی تجارت نو، اپنے کاروبار نو، اپنی بیع نو چھوڑ دیا کرو، جو کچھ کام کر دے تاکہ میں تو تک آگنا، اگر کوئی لوہار اپنے ہاتھ دے اندر تھوڑا پکڑے آیا ہے، ایک سٹ مارتا پہ ہے، جدو دوسرے سٹ مارن واسطے واضح دیئے نودی للصلاۃ من یوم الجمعہ، او دوسری سٹ نہ مارے، او جلدی نال چل کر کے مسجد کی طرف آ جائے، فاسعوا الی ذکر اللہ وذروا البیع ذالکم خیر لکم، اوے دنیا والیوں، ایدے اندر تواڈی بھلائی ہے، ایدے اندر خیر ہے، ایدے اندر اچھائی ہے، اس بیع دے اندر فائدہ ہے، اس بیع دے اندر تجارت ہے، ذالکم خیر لکم ان کنتم تعلمون، اگر تسی جان دیو تے پھر ایدے اندر ہی تواڈے واسطے بھلائی ہے، اس واسطے محترم بھائیو، جدو جمعے والا دن آئے، جمعے دی اذان سنے، جلدی انہوں مسجد کی طرف آ جانا چاہیے۔ امام ابن قیم اور امام ابن حسن رحمہ اللہ تعالیٰ نو وسعوا الی ذکر اللہ دا معنی کر دینے، آندھنے کہ دا مطلب نہیں کہ دوڑ کے آنا، یہ دا مطلب نہیں اکھن تیزی نہ لانا، کیونکہ اللہ دے پیارے نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے منع فرمایا مسجد جدو نماز وال آنا ہے دوڑ کے نہیں آنا، نماز وال آنا ہے بھج کے نہیں آنا، نماز وال جدو ہی آنا ہے آرام تے سکون نہ لانا ہے۔ امام ابن قیم فرما دینے ایدہ مطلب ہے کہ جدو تسی اذان سن لو، جدو جمعے والا دن تواڈے سامنے پکاریا جائے، تسی آہستہ آہستہ اور خشوع اور خضوع دے نال، سستی تے کالی دے نال جمعے تے نہیں آنا، جدو جمعے تے آنا ہے ہوشیار ہو کے آنا ہے، جدو جمعے تے آنا ہے خشوع اور خضوع دے نال آنا ہے، جدو جمعے تے آنا ہے خود تیاری دے نال آنا ہے۔ آئیے توجہ کریے، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اذل اللہ عن الجمعۃ من کان قبلنا وما کان الوکان الیہودی یوم السبت، فرماندے نے کہ میرے پیغمبر فرماندے نے کہ اللہ رب العزت نے یہودیاں نو ہفتے والا دن دیتا ہے، عیسائیاں نو اتوار والا دن دیتا ہے، کتنے تسی خوش نصیب ہو کہ جنہوں اللہ رب العزت نے بہترین دن جمعے والا دن دیتا ہے۔ اللہ اکبر، اللہ غور کریے، اللہ دے پیارے پیغمبر فرماندے نے فَيَوْمٌ
یوم الجمعتی یوم عبادتن فیوم الجمعتی فیوم الجمعتی یوم العبادتی وہو فی الایام شہر رمضان فی الشہور وساعت المیادی۔ میرے پیغمبر فرماتے نے دنیا کے نام دے لوگوں جویں رمضان المبارک دا مہینہ باقیاں مہینیاں نالو افضل ہے، باقیاں مہینیاں نالو مقام و مرتبے تے نیکیاں تے اجر تے لحاظ نال اعلی ہے۔ اسی طرح فرمایا کہ تمام دنوں دی وچوں اللہ نے تواڈے واسطے عبادت دا دن جمعے والا دن اہم بڑھا دیتا ہے۔ جمعے والا دن سارے دنوں نالوں فضیلت والا دن ہے۔ یہ عبادت فرمائی یوم عبادت وہو فی الایام، فرمایا کہ بڑا ہی اہم دن ہے، بڑا ہی فضیلت والا دن ہے۔ آئیے توجہ کریے، نبی پاک علیہ السلام نے فرمایا خیر یوم طلعت علیہ الشمس یوم الجمعہ۔ میرے پیغمبر فرماتے نے او بڑا ہی خیر والا دن ہے، بڑا ہی بھلائی والا دن ہے۔ فرمایا طلعت علیہ الشمس، جس دن سورج نکلیا، جس دن سورج دی چمک ہوئی ہے۔ فرمایا کہ جس دن خلق آدم دی پیدائش ہوئی ہے، پھر آدم نو جنت دی وچوں اتاریا زمین تے لیاندا گیا ہے۔ فرمایا کہ اس دن دے اندر قیامت آئے گی۔ فرمایا کہ یہ وہی دن ہے، جمعے والا دن ہے، بڑا ہی بھلائی تے عظمت والا دن ہے۔ اور اسی طرح میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے تقریر فرمائی ہے، کی فرمائی ہے کہ کرو نا کہ جمعے والا دن کثرت نال جلدی نال آنا۔ جدو تسی جمعہ پڑھنے واسطے جلدی آؤ گے اس دے اندر تہاڈی بھلائی ہے۔ جڑا بندہ جمعہ پڑھنے نہیں آئے گا، اللہ دے پیغمبر فرماتے ہیں کہ اللہ پاک اس بندے دے دلاں تے مہر لا دے گا۔ آہستہ ایک جمعہ چھڑے آئے، دوسرا چھڑے آئے، آہستہ آہستہ تیسرا چھڑدا جائے گا، جڑدا جائے گا، او دے دلاں تے مہر لگ جائے گی۔ جدوں دنیا تو جائے گا بے ایمان ہو کر کے جائے گا۔ فرمایا بے ایمان ہو کے جائے گا جدو دنیا تو جائے گا۔ اس لیے فرمایا تاکید فرمائی ہے کہ لوگوں جمعہ دا انتخاب کرو، جمعہ پڑھیا کرو، جمعہ دے اندر جلدی آیا کرو۔ کیوں؟ نبی پاک علیہ السلام نے دی تاکید اس واسطے فرمائی ہے جمعہ دی۔ فرمایا کہ جمعہ دے فضائل دی وچوں ایک بات ہے، فرمایا اس دن دے اندر ایک اللہ رب العزت نے ایسی گھڑی رکھی ہے، ایسا ٹائم رکھے ہے کہ جڑا بندہ اس گھڑی تے ٹائم نو پا لیندا ہے، میرے پیغمبر فرماتے ہیں کہ اللہ رب العالمین کو جو کچھ منگدا ہے اللہ رب العالمین انہوں عطا کر دیندے نے۔ فرمایا اللہ یوافقھا عبد مسلم وہو قائم۔ نبی پاک علیہ السلام نے فرمایا کوئی بندہ جمعے والا دن آندا ہے، وہ جمعے دی کڑی ایک تلاش کرتا ہے، وہ کڑی کیڑی ہے؟ بعض علماء نے، بعض مفسرین نے اس بات کے اندر اختلاف کیتا ہے۔ کوئی آخدے نے کہ جدو امام ممبر دے بیٹھدا ہے اور بیٹھن تو لے کے او دی نماز دے سلام پھرنے تک ایک گھڑی قبولیت والی ہے، جو اللہ کو منگدا ہے اللہ انہوں عطا کر دیندا ہے۔ بعض مفسرین آخدے نے عصر دے وقت جو ٹائم ہے اے جمعے والے دن بڑی اہم گھڑی ہے، اس وقت
اللہ رب العالمین دعا قبول کر دینے۔ بہرحال سارے اختلافات تو ہٹ کر کے چلیے نہ صحیح سند دنال بات کریے۔ نسیہ کیا ہے کہ جڑا سبحان فی الصدقاتی، اللہ اکبر، جمیں رمضان المبارک دے مہینے دے اندر بندہ کوئی بھی رمضان المبارک دے مہینے دے اندر بندہ کوئی بھی نیکی کردا ہے، اللہ رب العالمین اس بندے دی نیکی نو بڑا چڑھا کر کے اس نو اجر و ثواب عطا کر دینے۔ ایویں نبی پاک علیہ الصلوۃ والسلام فرما دینے جیڑا بندہ جمعے والے دن کوئی صدقہ خیرات کردا ہے، اللہ پاک اس بندے دا صدقے نو بڑا چڑھا کے اس بندے نو اجر و ثواب عطا کر دیندے نے۔ اے جمعے دی فضیلت، جمعے دی اہمیت ہے۔ اگے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ رب العالمین مومناں نو تے اولیاء کرام نو اللہ رب العزت جنت دے اندر جمعے والے دن دیدار کرواندے نے، جمعے والے دن اپنا نظارہ وکھاندے، تجلیاں پاندے نے۔ اللہ اکبر، اللہ غور کرنا کتنا اہم جمعے والا دن ہے، جس دن دے اندر ہی اسی ہفتے دے اندر رجدے نہیں آتے، ہفتے والا دن جمعے والا دن بھی کام کردے رہنے جمعہ چھڑ دینے پر اسی اپنا کام چھڑ نہیں سکدے۔ اللہ اکبر، اللہ رب العزت فرما دینے نودی للصلاۃ من یوم الجمعہ، او لوگو آگے کرو، نیکی والا آگے کرو۔ کیوں؟ اے جمعے دی اتنی فضیلت ہے، فرمایا ذالک فضل اللہ یؤتیہ من یشاء واللہ ذو الفضل العظیم۔ او لوگو اللہ دا اے بڑی فضل ہے تواڈے اوتے کہ جنہیں تانوں جمعے والا دن عطا کیتا ہے۔ اللہ دا اے بڑی فضل ہے کہ اللہ رب العالمین مومناں نو جنت دیاں بشارتاں دیندے نے، اللہ جنتیاں نو اپنا دیدار کرواندے نے مومن بندے نو۔ اس واسطے فرمایا کہ جمعے والے دن کوئی بھی نیکی کردا ہے اس بندے نو چاہے اس دی نیکی نو اللہ بڑا چڑھا کے اجر و ثواب عطا کر دیندے نے۔ تاں میرے پیغمبر فرماندے نے امام دے خطیب دے منبر دے بیٹھن تو پہلا، اذان تو پہلا لوگو جلدی جمعے تے آ جایا کرو، دیا کر کے جتنی استطاعت ہوئے، جتنی طاقت ہوئے اس طاقت دے مطابق تسی نوافل پڑھ دے رہا کرو، اللہ دی قرآن دی تلاوت کر دے رہا کرو۔ تے جدو امام آ جائے منبر تے بیٹھ جائے ادو اپنیاں نمازاں اپنیاں سنتا نوافل نو چھڑ کر کے قرآن دی تلاوت نو چھڑ کر کے امام دے قریب بیٹھ کر کے بڑی خاموشی دے نال، بڑی چپ چپیتے دے نال، بڑی توجہ تے خشوع خضوع دے نال بیٹھ کر کے او دا خطاب سنے گا، کوئی لغویات بات نہیں کرے گا، کوئی درد دی گل نہیں کرے گا، کسے نو کسے قسم دی گل نہیں کرے گا، کسے دے اندر تفریق نہیں پائے گا، کسے دیاں گردناں پھیلا کر کے اگے نہیں جائے گا، ترتیب باز بیٹھے گا، خاموشی دے نال جمعہ سنے گا۔ جمعہ سننے تو بعد میرے بندہ امام دے نال 2 رکعتاں دو فرض پڑھ لے گا۔ فرض پڑھنے تو بعد میرے پیغمبر فرماندے نے اگر تسی نماز اس تو بعد 2 رکعتیں جنہیں ادا کر لیاں، من صلی رکعتین جنہیں 2 رکعتاں پڑھ لیاں، اللہ رب العالمین ایک جمعے تو لے کے دوسرے جمعے تک بدکے تک فرمایا ثلاثت یومن 3 دن اور زیادہ یعنی 7 تے 3 10 دن فرمایا 10 دناں دے اللہ تواڈے گناہاں نو معاف فرما دے گا۔ کتنی جمعے دی فضیلت ہے، جڑا بندہ ایک جمعہ پڑھدا ہے، خشوع خضوع دے نال پڑھدا ہے، توجہ دے نال جمعہ سندا ہے، پڑھنے تو بعد بعض مورخین کہندے نے کہ جمعے تو بعد اگر کوئی مسجد دے اندر رکعتاں پڑھے گا تو 4 رکعتاں پڑھے گا، جے اگر گھر اندر پڑھے گا تو 2 رکعتاں پڑھے گا جمعے تو بعد والیاں۔
جمعے تو بعد والیاں گھر پڑے گا تے 2 رکعتاں، مسجد اندر پڑے گا تے 4 رکعتاں، تے جے 2 ہی پڑھ لے گا تے وہ بھی کافی ہے، جے نس جائے گا تے پھر وہ اللہ ہی وارث ہے، اسی تو نہیں کو جاگ سکتے۔ اللہ اکبر۔ حضرات دی وقار، جمعے دی کتنی فضیلت، 10 دن دے ایڈوانس تواڈے گناہ معاف، اگلے جمعے آن تک 3 دن باقی نے، جمعہ پڑھیا ہے گناہ معاف ہو گئے، 10 دنوں دے اگو پھر جمعہ آ گیا، جڑے اتلے 3 دن اللہ دے نبی نے دسے نے نا، وہ 3 دن پھر ساڑے اکاؤنٹ جمع ہو گئے نے، اگلا جمعہ پڑھیا ہے، پھر اس جمعے دیا ساڑیاں گناہ معاف نیکیاں لکھیاں گئی نے، انجری تے 3 دنوں دے بھی تواڈے اکاؤنٹ ہوندیاں رہیاں، تے میں نہ کہ انشاءاللہ تسی جنت ہی ہو۔ اللہ اکبر۔ غور کر دے جانا، میرے اور تواڈے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، جڑا بندہ جمعہ پڑھتا ہے، جمعہ ٹائم سرا کر کے جمعہ پڑھتا ہے، نبی پاک فرماتے ہیں کہ اللہ رب العزت اس بندے دیاں برائیاں نو مٹا دیندا ہے، گناہاں نو معاف کر دیندا ہے، اور فرمایا کہ جڑا بندہ جمعے والا دن بہترین غسل، کیوں فرمایا کہ ہر مسلمان دے اوتے جمعے والا دن غسل فرض ہے، ہر بالغ جمعے والا دن غسل فرض ہے، اس واسطے غسل کر کے اور عمدہ بہترین خوشبو لگا کے بہترین لباس پہن کر کے جو جمعے تے آندا ہے، اور فرمایا کہ جو قدم قدم چل کے آندا ہے، پیدل چل کے آندا ہے، اس پیدل چلنے دی وجہ کر کے نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ رب العالمین اس بندے دے گناہ معاف کر دیندے نے، ایک قدم تے دوسرے قدم تے دے درجات بلند کر دیندے نے۔ اور نبی پاک علیہ السلام نے فرمایا، لوگوں جدو جمعے تے آؤ ادو اپنیاں سواریاں تے نہ آیا کرو، لوگوں جدو جمعہ پڑھنے آؤ ادو دور دراز تو آؤ تے سواریاں تے نہ کوشش کریا کرو، پیدل چل کے آیا کرو، جتنا تسی پیدل چل کے آؤ گے اللہ تواڈے قدم قدم تے رحمتاں دا نزول فرما دین گے، قدم قدم تے تواڈے گناہاں نو معاف کر دین گے۔ اللہ اکبر۔ تے نبی پاک علیہ السلام نے فرمایا کہ جمعے والا دن اللہ رب العزت فرماندے نے، جڑا بندہ جمعے والے دن جلدی نال تیاری کر کے نودی علی الصلاۃ من یوم الجمعہ اس پکار دے تے آندا ہے، اللہ پاک رحمت دے فرشتیاں نو مکتب تے رجسٹر دے کر کے مسجد دے دروازے تے کھڑا کر دیندے نے، آندے نے کہ جڑا آندا جائے گا او دا نام رجسٹر تے لکھ دیا جانا۔ اللہ اکبر۔ جدو لکھ دیا جانا تے فرمایا جس وقت امام خطیب منبر تے بیٹھ جائے اس وقت اذان ہونے تو بعد منبر تے بیٹھن تو بعد رحمت دے فرشتے اپنا رجسٹر مکتب بند کر کے خطیب دے قریب آ کر کے سن دینے، انہاں جڑا بعد اندر دینے انہاں دا رجسٹر تے نام نہیں لکھیا جاندہ۔ حضرات دی وقار ہے، تیریاں حاضریاں تے ہون گیاں پر رجسٹر تے حاضری نظر نہیں آئے گی، تیریاں حاضریاں تے ہون گیاں پر جڑے فرشتے گواہیاں دین گے انہاں تے کچھ نہیں لکھی ہوئے گا۔ نبی پاک علیہ السلام فرماندے نے جمعے تے آئے کرو اپنا نام رجسٹر لکھوا کر کے، تے جڑا بندہ آندا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا پہلی گھڑی تے آندا ہے، پہلے ٹائم تے آندا ہے، میرے پیغمبر فرماتے نے کہ اللہ رب العزت اس بندے نو کی کر دینے، اس بندے نو اونٹ دی قربانی دا ثواب عطا کر دیندے نے۔ جیڑا دوسری کڑی تے آندا ہے اللہ اکبر فرمایا انہوں گائیں ذبح گائیں قربان کرنے دا اجر و ثواب عطا کر دیندے نے۔ جیڑا تیسری کڑی تے آندا ہے میرے پیغمبر فرماندے نے انہوں ایک مینڈا یعنی کہ دمبا بکرا ذبح کرنے دا قربان کرنے دا اجر و ثواب عطا کر دیندے نے۔ فرمایا اسی طرح جڑا چوتھی تے آندا ہے انہوں مرغ ذبح مرغا صدقہ کرنے دا انہوں اللہ رب العزت اتنا اجر و ثواب عطا کر دیندے نے۔ جڑا پانچویں گھڑی تے آندا ہے میرے
पैगंबर फरमाते ने इतना कुछ अजर सवाब मिलता है कि जितना उन्हें एक अंडा लिया ते लोगों को सदका किया है, इतना सदका करने का उन्हें अजर सवाब मिलता है। आओ ना मोहतरम भाइयों, वेखो ना कि अजर सवाब वास्ते ज़ालिका फज़लुल्लाही, ए अल्लाह दा फजल है कि जेड़े बंदे ऊंट तज़बा कर नहीं सकते, पहली घड़ी ते आके पहले टाइम ते आ करके ये बंदे जनाब अजर ले लेंदे ने ऊंट कुर्बान करने दा, ऊंट कुर्बान करने दा अजर सवाब मिलता है। ते लेकिन फरमांदे ने नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने लोगों जेड़ा बंदा जुमे ते नहीं आंदा, जेड़े जुमे ते सुस्ती और काली करदा है, मेरा दिल इंज करदा है कि मैं जावा किसे अपने मुसल्ले ते किसे नु खड़िया कर देवा, मैं जा करके उन्हां दे घरां नू अग लगा दिया, जला करके रख दिया। यानी कि अल्लाह दे नबी ने वही सुनाई है। वो जुम्मा ना पढ़ने वाले हो, कारोबार दे अंदर मशगूल रहने वाले हो, आखिर तेरे काम सारे मुकने नहीं है, तेरी जिंदगी मुक जानी है, तो फिर तेन की बनेगा, की अल्लाह नू जा करके जवाब देगा। हालांकि मेरे पैगंबर ने जुम्मे दी बड़ी फजीलत बयान की है, हत्ता के फरमाया ये जुम्मे वाला दिन इतना फजीलत वाला दिन है कि अल्लाह रब्बुल इज्जत बाकी दिन दे अंदर जहन्नम दी आग नू भड़कांदे ने, लेकिन जुम्मे वाले दिन जहन्नम दी आग नू नहीं भड़कांदे, जहन्नम नू नहीं तांदे। क्यों? ये जुम्मे वाला दिन है, क्यों ये बड़ा अहम दिन है, क्यों ये बड़ी फजीलत वाला दिन है। इस वास्ते इस दिन नू अल्लाह रब्बुल इज्जत नहीं भड़कांदे, इस दिन दी अहमियत रखदे होया ताई नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने मा मिन मुस्लिमिन यमूतु, कोई मुसलमान बंदा जुम्मे वाले दिन या जुम्मे दी रात नू फौत होंदा है, यानी कि दिन जुमेरात दा रात जुम्मे दी नू फौत हो जांदा है, या कोई बंदा जुम्मे वाला दिन फौत हो जांदा है, मेरे पैगंबर फरमाते ने कि अल्लाह पाक इस दिन दी वजह करके उन्हों कबर दे फितने तो महफूज कर देंदा है, कबर दे अजाब तो बचा देंदा है। कितनी बड़ी अहमियत जुम्मे वाले दिन दी, कितनी बड़ी फजीलत जुम्मे वाले दिन दी। मेरे पैगंबर फरमाते ने कि लोगों जुम्मे वाले दिन कसरत दे नाल मेरे ते दरूद पढ़िया करो, क्योंकि अल्लाह रब्बुल इज्जत अपने नूरानी मलैका नू अपनी जमीन ते फैला देंदा है, आंदा है फैल जाओ मेरी जमीन दे उत्ते फैल जाओ, मेरे महबूब दा उम्मती, मेरे महबूब दा उम्मती आ करके जेड़ा दरूद मेरे महबूब ते पढ़ेगा मैं उदा दरूद दे तक पहुंचा देंगा। ते नबी पाक फरमाते ने कि लोगों मेरे ते दरूद कसरत दे नाल दरूद सलाम पढ़िया करो, मसनून पढ़िया करो, इस वास्ते लोगों दरूद सलाम पढ़िया करो। ते जेड़ा बंदा जुम्मे वाले दिन जनाब सूरतुल कहफ दियां तिलावत सूरतुल कहफ पढ़दा है, मेरे पैगंबर फरमाते ने कि अल्लाह रब्बुल इज्जत उस बंदे नू दज्जाल दे फितने तो बचा लेंदे ने। ये जुम्मे वाला दिन दी कितनी बड़ी फजीलत है। मेरे पैगंबर फरमाते ने लोगों जुम्मे दी अहमियत नू समझो, क्योंकि जुम्मे वाला दिन इतना जुम्मा वाला दिन है, इस दिन दे अंदर एक बाजार लगना है जिदा नाम ही जुम्मा बाजार है, वो बाजार लगना है। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबी सैयदना अनस रज़ियल्लाहु तआला नो बयान करते ने, आते ने कि नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जन्नत दे अंदर एक बाजार लगना है, जिस बाजार नू जुम्मा करार दिता जाएगा। उथे दिन नहीं होने, हफ्ता एतवार सोमवार मंगल बुध जुमेरात ये नहीं होने, लेकिन इसी तरतीब के मुताबिक जुम्मे वाला दिन यानी कि 7वां दिन होएगा, उस दिन के अंदर उस बाजार लगेगा, उसनू आख्या जाएगा जुम्मा बाजार, जुम्मा बाजार आख्या जाएगा। तो नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया उस दिन जुम्मे वाले दिन जुम्मे दे बाजार लगेगा, उहदे अंदर जन्नती लोग जाएंगे,
اور جدو جنتی لوگ جان گے شمال تو ہوا نکلے گی، شمال تو ایڈی خوبصورت ہوا آئے گی، اس ہوا دی وجہ کر کے اللہ پاک انہاں دے کپڑے تے اتنا حسن و جمال رکھ دے گا۔ توجہ میری طرف، اللہ پاک اس ہوا دے نال اس جنتی بندیاں دے کپڑیاں تے بھی اور اسی طرح انہاں دے جسم تے بھی اتنا حسن و جمال رکھ دے گا، حسن و جمال نال بھر دے گا، خوب حسین جمیل بنا کر کے دے گا۔ جدو اے بندے اپنے گھر وال واپس پلٹن گے، اپنے گھر وال واپس جان گے، اس وقت انہاں دے گھر والے کہن گے، انہاں دیاں بیویاں کہن گیاں جدو ساڈے تو تسی جدا ہوئے ہو، جدو ساڈے تو تسی دور ہوئے ہو، اس دن اس تو بعد تسی پھر آئے ہو تے زیادہ ہی خوبصورت بن کے آگئے ہو، زیادہ حسین و جمیل بن کے آگئے ہو۔ نبی پاک علیہ السلام فرماندے نے، فرمایا کہ اس دن اندر بغات ہون گے، اس بازار دے اندر باغ دے اندر لوگ بیٹھے ہون گے اور بیٹھ کر کے جناب اللہ رب العزت فرمان گے 10 بندے آج جمعے والا دن نے، اس دن دے اندر میں تانوں ایک انعام دینا چاہنا وا جس دا میں تانوں وعدہ کیتا ہے۔ سونیا پروردگار جی او دسو نا کہ کیڑا دن نے کہ جس دن دا تسی ساڈے نال وعدہ کیتا سی۔ اللہ رب العزت فرمان گے میں تانوں کیا سی کہ جمعے دا بازار لگے گا، او دے اندر میں تواڈے تے تجلی پاواں گا اور میں اپنے چہرے دا تانوں دیدار کروا دیاں گا، دیدار کروا دیاں گا۔ اور حضرت سعید بن مسیب رحمہ اللہ تعالیٰ عنہ تابعی نے ان آکھیا کہ میری نہ ملاقات ہوئی سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دے نال جس وقت ملاقات ہوئی نا تے میں ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ملیا تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کی کہن لگے کہ سعید بن مسیب میں اللہ کو دعا کرنا کہ اللہ مینوں بھی اور اللہ تینوں بھی، اللہ مینوں بھی اور اللہ تینوں بھی جمعے والے دن جمع کرے، یعنی کہ جنت دے اندر جمعے بازار دے اندر جمع کرے۔ سعید بن مسیب کہندے نے کہ آمین۔ فرمایا کہ اس دن کی ہوئے گا جمعہ بازار اندر؟ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے دعا کرو کہ اللہ تعالیٰ تہانوں اور مینوں بھی اسی طرح جمعے والے دن اس جمعہ بازار دے اندر داخلہ نصیب فرما دے، جنت الفردوس علیین اندر ساڑے اعمال نو لکھ دے۔ اللہ اکبر اللہ۔ حضرات ذی وقار حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس وقت بیان کرن لگے کہ اے سعید بن مسیب میں نبی پاک علیہ السلام دے کل سنیا ہے کہ نبی پاک علیہ السلام نے فرمایا کہ اللہ رب العزت نے جمعے والے دن ایک جمعہ بازار لگانا ہے، یعنی کہ قیامت والے دن اس نو دا نام جمعہ بازار ہونا ہے، اس دے اندر جنتی لوگاں نے اپنے اپنے اعمال دے مطابق انہوں درجات ملنے نے۔ اللہ سعید بن مسیب کہنے لگے پھر سناؤ اللہ اکبر۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کرنے لگے سعید بن مسیب دعا کریا کر کے اللہ رب العالمین سانو اس جمعے بازار دے اندر سانو جمعے بازار دے اندر سانو جمع فرمائے، آمین کہندے نے۔ پھر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اے جمعہ بازار انج لگے گا کہ جنتی جان گے اور اپنے اپنے اعمال دے مطابق پھر انہاں دے جتنے اعمال ہون گے اس دے مطابق انہاں نوں درجات ملن گے، مقام عہدے ملن گے، کسے نوں زیادہ کسے نوں کم، پھر کسے نوں کم، اس طرح کے درجات انہوں ملتے جان گے۔ پھر انہوں جناب کے لیے دنیا دے مطابق ایک جمعے والا دن بازار ہوئے گا، اس بازار دے اندر ایک باغ ہوئے گا، اس باغ دے اندر موجود ہون گے اور جدو باغ دے اندر ہون گے اللہ پاک انہاں بندیاں دے اوتے اپنی تجلی پائے گا اور روشنی پائے گا۔ تجلی پان تو بعد پھر حضرت ابو ہریرہ فرماندے نے نبی پاک علیہ السلام نے فرمایا پھر سب تو پہلے جڑے لوگ ہون گے
اللہ پاک پہلے درجے اچھے درجے والے اچھے مقام والے جڑے ہونگے جڑے زیادہ نیک ہونگے نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ پاک انہاں دے یاقوت دے زبرجد دے اسی طرح ہیرے جواہرات تے سونے چاندیاں دے جناب انہاں دے ممبر لگے ہونگے انہاں ممبراں دے اوتے بیٹھے ہونگے اور آس پاس انہاں دیاں کرسیاں لگی ہونگیاں جڑے کم درجے والے ہونگے انہاں دیاں سونے دیاں کرسیاں لگی ہونگیاں اور انہاں کرسیاں تے بیٹھے ہونگے اچھے درجے والے ممبر تے بیٹھے ہونگے جمعہ بازار اندر ہے اور اللہ اکبر تے نیچے درجے والے کرسیاں تے بیٹھے ہونگے تے کچھ انج دے بھی لوگ ہونگے جڑے بڑے گنہگار ہونگے تے انجے تکے نال ہی جنت اندر جا کے چلے جانگے وہ لوگ بھی ہونگے تے نبی پاک فرماندے نے اللہ پاک انہاں بندیاں نو مشک تے کافور ہے جڑی مشک کافور ہوندی ہے فرمایا اس دی تے کشتوری دے ٹھیلے ہونگے تے انہاں دے اوتے انہاں نو بٹھا دتا جائے گا اور جدوں بیٹھن گے بیٹھن تو بعد نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ پاک کہے گا کہ او بندیو او جنتیو تسی مینوں دسو نا کہ تسی کی چاہندے ہو تسی جو کچھ میرے کول منگنا چاہندے ہو منگ لو میں تانوں عطا کر دیاں تے نبی پاک فرماندے نے اللہ پاک انہاں تے اتنا حسن و جمال کر دے گا کہ جڑے اچھے درجے والے ہونگے وہ جدو کم درجے والے اچھے درجے والے نو ویکھن گے آکھن گے انہاں دے لباس کنے خوبصورت نے انہاں دے چہرے کنے خوبصورت نے کڈے حسین و جمیل لگ دے پے نے اللہ پاک پھر انہاں دے کپڑیاں نو بھی بہترین بنا دے گا اللہ پاک انہاں دے چہرے نو بھی حسن و جمال نال بھر دے گا جدو اپنے کپڑیاں تے چہرے والو ویکھن گے اس وقت کہن گے آکھن گے کہ نہیں نہیں ساڈا کپڑا تے لباس اسی انہاں نالوں زیادہ سونے کیونکہ اس وقت رنجش تے ہونی نہیں ہے اس وقت حسد تے بغض ہونا نہیں ہے ہر بندے نے اپنے آپ نو اچھا سمجھنا ہے اللہ پاک نے سارے نو اچھا بنا دینا ہے سارے نو خوبصورت بنا دینا ہے اور بنا کر کے پھر اللہ پاک نے آکھنا ہے دسو نا ہن تسی دسو کہ گفتگو کرن گے کلام کرن گے وہ کنے لوگ خوش نصیب ہون گے قسمت والے ہونگے جنہاں نو جمعہ بازار نصیب ہوئے گا اللہ تعالیٰ انہاں دے وچ بیٹھ کر کے انہاں دے نال کلام کرن گے کوئی ممبراں تے بیٹھے ہونگے کوئی کرسیاں تے بیٹھے ہونگے کوئی جناب اونچے ٹیلیاں تے بیٹھے ہونگے اللہ پاک آکھے گا او بندیوں منگو نا جو کچھ میرے کول اج منگنا نے اے آکھن گے سانو تے پتہ نہیں اسی منگنا کی ہے اے علماء کرام نو تلاش کرن گے کہ ایتھے ویکھو نا جڑے لوگ سانو دنیا تے دسیا کر دے سانے جڑے دنیا تے ساڈی ترغیب دلایا کر دے ویکھو کہ علماء دی فضیلت جنت دے اندر بھی ہے تے دنیا تے بھی ہے علماء نو ڈھونڈن گے علماء نو کہن گے کہ دسو نا اسی اللہ کول کی منگنا ہے اللہ کو اکبر اس وقت اللہ کول جدوں اے منگ نہیں سکن گے اللہ پاک انہاں نو ون سونے میوے عطا کر دے گا بہترین انہاں نو خیمے عطا کر دے گا بہترین انہاں نو جناب کہلی ماحول عطا کر دے گا اس وقت پھر جناب کہن گے اللہ دی اسی تے راضی ہاں سانو تے کسی چیز دی طلب کوئی نہیں سانو تے کسی چیز دی ضرورت کوئی نہیں ہے اللہ کو اکبر تے اس وقت اللہ پاک آکھن گے او بندیو تھانو طلب کوئی نہیں میں تواڈے نال ایک وعدہ کیتا سی میں وعدہ کیتا سی کہ جمعے بازار دے وچ میں تانوں جمعے بازار دے وچ میں تانوں اپنے چہرے دا دیدار کراواں گا تسی میرے چہرے دا دیدار کر لو چہرے دا جدو تسی میرا دیدار کرو گے تسی راضی اور خوش ہو جاؤ گے یہ سارے دیدار کرن گے جدو دیدار کر کر کے تے رج جان گے اس وقت اللہ پاک آکھے گا کہ کیوں منہ نیویں کر لینے اللہ کو اکبر والا سوف یرضا تسی تے راضی ہو گئے ہو تسی رج گئے ہو میں دیدار کرواندیاں نہیں تھکیا وا اتنا جنت دے اندر ماحول ملنا ہے جمعے والے دن جمعہ بازار لگنا ہے اس جمعے دی کتنی اہمیت ہے اس جمعے دی کتنی فضیلت ہے لیکن اسی مسلمان اس جمعے والے دن نہیں کاروبار تے میں یقین دے نال آکھنا وا
کہ جڑا بندہ نا جمعے والے دن بھی کام کرتا ہے نا، وہ دا کدی پیٹ بھرنا ہی نہیں ہے، وہ دا کام مکنا ہی نہیں، کام ادو مکنا ہے جدو دا اعلان ہونا ہے۔ کیوں کہ اس دن دے اندر اتنی فضیلت، اتنا دن اہم ہے اور افضل دن ہے باقیاں دنوں نالو۔ اس دن دے اندر بیچارے کو ٹائم نہیں ہے، اذان ہوندی ہے پھر بھی کام لگیا رہندا ہے۔ بعض مورخین لکھتے ہیں کہ جڑا اذان تو بعد بھی اپنے کام اور کاروبار دکان اندر تجارت کرتا رہندا ہے، وہ کاروبار دا کام وہ حرام ہے، وہ حلال دا نہیں ہے۔ جدو ہی اللہ رب العزت نے جدو حکم فرما دیتا ہے کہ یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعہ، حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ نبی پاک علیہ السلام نے فرمایا کہ جبرائیل علیہ السلام میرے کو ایک شیشہ لے کے آئے، اس شیشے دے درمیان دے اندر نا ایک کالا جیا داغ ہے، تے مینوں آ کے پیش کیتا۔ میں پوچھیا کہ جبرائیل علیہ السلام جی اے جڑا شیشہ لے آ کے میں دیتا نے اے دسو کہ کی ہے؟ انہیں آکھے جڑا شیشہ ہے اے جمعہ ہے تہاڈی امت واسطے، تاکہ تسی بھی اور تہاڈے تو آن والے بھی اس جمعے دا اہتمام کریں، جمعے تے آن۔ اور فرمایا اے جمعہ بازار لگے شیشہ ہے، تے فرمایا کہ پھر اس دے اندر پھر وہ کافی بشارتہ دیندے گئے، لمبی طویل حدیث ہے، حتیٰ کہ نبی پاک علیہ السلام نے فرمایا کہ جڑا اس کے اندر کالا داغ ہے ایک ہی ہے۔ جبرائیل علیہ السلام نے فرمایا کہ یہ کالا داغ ہے ایک قیامت ہے، ایک قیامت ہے۔ جدو قیامت ہونی ہے اسی طرح اے جمعہ بازار لگنا ہے، اس دے اندر جنتی لوگ ہونگے، جنتی لوگ جنت دے اندر چمکن گے۔ ہر ہفتے تو بعد یعنی کہ 7 دنوں تو بعد اللہ پاک انہاں دے دیدار کروائے گا۔ جویں کہ مثال دے ایک پرنسپل ہوندا ہے، وہ جناب 7 دنوں تو بعد آ کے چیکنگ کرتا ہے اپنے سکول دی، اپنے مدرسے دی، پہلے اگے پیچھے اپنے کام دے اندر مصروف۔ اللہ پاک نے بھی اسی طرح 7 دنوں تو بعد انہاں نو جمع کرنا ہے، اور جمع کر کے انہاں نو اس باغ دے اندر، جس باغ کے نیچے نہریں ہونیاں نے، جنات تجری من تحت الانہار، اس باغ کے اندر جمع کرنا ہے، پھر تجلی ڈالنی ہے۔ بہترین انہاں دے خیمے ہونگے، بہترین انہاں دے محل ہونگے، بہترین ماحول ہوئے گا۔ اس وقت اللہ پاک اس بندے نو دیدار کروائے گا۔ اے جمعے دے اہم فضائل نے۔ اللہ رب العزت کو دعا ہے جو کچھ میں بیان کیتا ہے اللہ عمل کرنے دی توفیق